قرآن نے انسان دی پیدائش دا تذکرہ فرمایا۔ اللہ تعالیٰ ارشاد فرماندے نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، سونے اپنی زبان مبارک تو اعلان فرما دیجئے۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، حل اتی علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا انا اعتدنا للکافرین سلاسل و اغلالا و سعیرا۔ سنیے اللہ تعالیٰ دا قرآن، اللہ تعالیٰ فرماندے نے حل اتی علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا۔ اے انسان ساڈے نال نہ شکریہ کرنے والا تے ساڈیاں نافرمانیاں دا ارتکاب کرنے والا، ایک وقت سی اے دا وجود کوئی نہیں، اے دی جان تے پہچان کوئی نہیں سی۔ اللہ تعالیٰ ارشاد فرماندے نے انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا۔ پھر اسا انسان نو پانی دے ایک قطرے تو پیدا فرمایا، اینو سننے دیاں صلاحیتاں تے اینو دیکھنے دیاں صلاحیتاں عطا فرمائیاں، کادے واسطے اما شاکرا و اما کفورا۔ اسی جان لئیے کہ اے انسان ساڈیاں نعمتاں دا شکریہ ادا کر دے یا اللہ تعالیٰ دیاں نافرمانیاں کر کے نہ شکری دا اظہار کر دے۔ میرے بھائی میرے برادر معلوم اے ہویا انسان نو اللہ الرحمن نے پیدا اس واسطے فرمایا کہ انسان اللہ تعالیٰ دا شکریہ ادا کردہ رہے، اللہ تعالیٰ دیاں نعمتاں، اللہ تعالیٰ دے احسان یاد کر کے اللہ الرحمن دی بارگاہ دے اندر انسان لفظ الفاظ شکر ادا کردہ رہے، کلمات شکریہ دا مظاہرہ کردہ رہے۔ اور میں قرآن پاک پڑھ رہا سا، اللہ تعالیٰ دا شکریہ ادا کرنا اے تے اللہ دے نبی دی سنت ہے، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو بذریعہ وحی اللہ تعالیٰ نے مختلف بیادہ تذکرہ شکر دا اظہار فرمایا ہے۔ مثال دے طور تے جناب نوح علیہ السلام دا تذکرہ ہوندہ ہے، اللہ تعالیٰ ارشاد فرماندے نے ذریت من حملنا مع نوح انہو کان عبدا شکورا۔ میرے نوح نبی بھی اللہ تعالیٰ دا شکریہ ادا کرنے والے، جناب ابراہیم دا تذکرہ میں پڑھ رہا سا، اللہ تعالیٰ فرماندے نے ان ابراہیم کان امتا قانتا للہ حنیفا ولم یک من المشرکین۔
شاکرا لانعمی شاکرا لانعمی اجتباہ وہداہ الی صراط مستقیم۔ ساڈے نبی ابراہیم کلئی امت سن شاکرا لانعمی، ساڈے نبی ابراہیم بھی اللہ دا شکریہ ادا کرنے والے۔ کتے نبی موسیٰ دا تذکرہ سورۃ الاعراف دے وچ اللہ تعالی ارشاد فرماندے نے قال یا موسیٰ انی اصطفیتک علی الناس برسالاتی وبکلامی فخذ ما آتیتک وکن من الشاکرین۔ اے موسیٰ اللہ نے تو انو اپنا نبی تے رسول بنا لے ہے تے جیڑا کلام اللہ الرحمن عطا فرما رہے نے انو مضبوطی دے نال پکڑی ہے وَقُمْ مِنَ الشَّاكِرِينَ تے اللہ تعالیٰ دا شکریہ ادا کرنے والے اندے وچ ہو جائیے۔ سبحان اللہ۔ کتے جناب داؤد علیہ السلام دی آل پاک دا تذکر ہے۔ اللہ تعالیٰ ارشاد فرماندے نے اعملوا آل داؤد شکرا وقلیل من عبادی الشکور۔ اے میرے نبی داؤد دے گھر والے ہو اللہ تعالیٰ دا شکریہ ادا کر دے رہنا۔ بڑے تھوڑے لوگ نے جڑے اللہ تعالیٰ دا شکریہ ادا کر دینے۔ انہیں اے تے جناب داؤد نے علیہ السلام انہوں دے بیٹے سلیمان علیہ السلام تے آل داؤد نے اللہ دا شکریہ کیویں ادا کیتا؟ آئیے اپارا 19ویں تے سورت دا نام سورہ النمل اور نبی سلیمان علیہ السلام دا تذکر ہے۔ اللہ تعالیٰ ارشاد فرماندے نے حَتَّى إِذَا أَتَوْا عَلَى وَادِ النَّمْلِ قَالَتْ نملة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يهتمنكم سليمان وجنوده وهم لا يشعرون۔ جناب سلیمان علیہ السلام اپنے لاؤ لشکر دے نال گزر رہنے تے ویکے آکے کیڑیاں دی ایک بستی تو گزرے تے ایک چیونٹی بنو شبان قبیلے دی ہے تے ہر مسے دا نام ہے بھی ایک لت تو لنگڑی ہے تے جناب سلیمان علیہ السلام جدو انہاں دے قریب تو گزرے تے اے چیونٹی اپنیاں ساتھیاں چیونٹیاں نو کہندی ہے نی چیونٹیاں اپنیاں بلان دے اندر چلیاں جاؤ کتے نبی سلیمان دا لشکر تو انو پیران دے تلے رون دی نہ دے تے بارش دی چونکہ ضرورت ہے تے چھوٹی جی چیونٹی اینج کر کے اپنے ہاتھ پروردگار دی طرف اٹھائے نے تے آندیے اللہم انی خلق من خلقک، اللہ میں تیری مخلوق دے وچوں ایک معمولی جی مخلوق اے میرے اللہ اپنی رحمت دامی پا دے۔ اور گل مولانا بڑی پیاری لکھی آندے نے کیڑی رنی رب رحمان اگے